kita. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah, nahmaduhu wa nasta'inuh wa nastaghfiruhu wa nu'minu bihi wa natawakkalu alayh. Amma ba'du, fa'a'udhu billahi minash shaytanir rajim. Bismillahir Rahmanir Rahim. Wa ma ja'alna li basharin min qablikal khuld. أَفَإِن مِتَّ فَهُمُ الْخَالِدُونَ. إِنَّ أَجَلَ اللَّهِ إِذَا جَاءَ لَا يُؤَخَّرُ لَوْ كُنْتُمْ تعلمون. كل نفس ذائقة الموت كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. جس دور پہ دنیا نازاں تھی اب ہم وہ زمانہ بھول گئے. اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے. منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں. جی ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے. جانا ہی جب یاد نہیں تو پھر آنا بھی ناکام گیا. سچی بات کہی اللہ والے مولانا عبد الرحمن عاجز ملیر کوٹوی رحمت اللہ علیہ نے. فرمان دینے جانا ہی جب یاد نہیں تو پھر آنا بھی ناکام گیا. آنے والا جائے گا صبح گیا یا شام گیا. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے, درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے. پیارے پیارے بھائیو، محترم ساتھیو، بزرگو، دوران خطاب میرے مضمون تو جناب او گل رہ نہ جاوے، ابتدا دے اندر میں جناب نو عرض کراں جتھوں تک میری آواز پہنچ رہی ہے، میری قابل صد احترام ماؤ بہنوں، عزیز طلبہ اکرام و معززات طالبات، میرے بھائیو دوستو، سب انٹرنیٹ تے تسی کل پوری دنیا دے اندر، کل پوری دنیا دے اندر روئے زمین تے جتھے بیٹھے ہو انٹرنیٹ کھول کے بیان سن سکدے ہو، اور جتھوں تک لوگ سن رہے نے سنن گے، اللہ تعالی سارے دے قرآن و سنت دی اس بات نو سننے سنانے نو اللہ قبول و منظور فرمائے. پیارے بھائیو، سب تو بڑی اس دور اندر نیکی یہ ہے کہ جس طرح امام بخاری رحمت اللہ علیہ نے فرمایا سی کہ میرے نامہ اعمال اندر بڑے بڑے گناہ لکھے ہون گے، بڑے بڑے گناہ درج ہون گے، لیکن ایک گناہ ایسا ہوئے گا جڑا میرے نامہ اعمال سرے تو درج ہی نہیں ہوئے گا. بڑی گل ہے، ایک امتی نبی دا، صحابی نہیں، کیوں جی، تابی نہیں، اللہ اکبر، ایک امتی نبی دا، لیکن اتنی بڑی بات کرنی کہ میرے نامہ اعمال اندر گناہ بڑے ہون گے لیکن ایک گناہ سرے تو درج ہی نہیں ہوئے گا. وہ گناہ کیڑا ہے؟ غیبت اور چگلی، جڑے گناہ تو شاید ہی اج دا مسلمان کو بچیا ہوئے، مولوی کو بچیا ہوئے. اللہ تعالیٰ نے، یہ فخر دی بات نہیں، اللہ دی عطا دی بات ہے، میرے جناب ملک محمد سخاوت صاحب، یہ اللہ تعالیٰ دے انعام نے پیارے بھائی، کہ اللہ دل نو صاف کر دے اپنے مسلمان بھائیاں دے بارے دے. ایک بندہ او 24 گھنٹے رپورٹاں ملدی رہدی نے، 24 گھنٹے ساڈا گلا کرتا رہتا، 24 گھنٹے او دا کام ہی کوئی نہیں، 24 گھنٹے مخالفت کرنا. او دے کول ایک بندہ جمعہ پڑے، مولوی ہے، پھر مولوی جمعہ بندہ پڑھے، وہ سارے قریب رہندے تھے، اسی گئے جناب کسی کام واسطے، میرے ساتھی پوچھنے لگے چوری صاحب جمعہ کتنے پڑھتے ہو؟ کہندے نے اتھے بھی اسی افتتاحی جمعہ پڑھے ہے، تو اسی فلاں جگہ تے جمعہ پڑھنے ہاں. جدو فلاں جگہ دی گل کیتی نا، میں آخیا اتنے اللہ دے ولی نے، اتنے بڑے بڑے عالم دین نے، اتنے مناظر اسلام نے، اور اتنے متقی تے پرہیزگار تے رب کولو ڈرنے والے، ماشاءاللہ ایسے اللہ دے ولیاں دے کول تسی جمعہ پڑھ دے ہو، ماشاءاللہ بڑی وڈی سعادت دی بات ہے. او بندے نے گل سنی تے جدو او دے کول جا کے بیٹھا، اونے مشین فٹ کر دیتی مخالفت دی، اونے آکھیا اے ہی گندا ہے دنیا جاندا. اس دن تو بعد ہر جمعہ ہی ساڈے سامنے بیٹھا، ہر جمعہ ہی سارے سامنے بیٹھا ہوں دا. جی نہیں کیا اسے جمعہ نہ پڑھ، غلط جیسے کہا، وہ بندہ ہی بڑا چنگا، انہیں کیا ہو جڑا 24 گھنٹے گلا کرتا ہے، ہاں جی چنگے وہ ہی نے جنہوں کا گلا ہوں پیا، یہ گلا کرنے والا چنگا کتوں ہو سکتا ہے؟ آپ ہی فیصلہ کر لیا کہ ہر جمعہ سامنے بیٹھا ہوں دا. گل کرنے دا مقصد گلا کرنے والے نو بھی گلے دا فائدہ نہیں ہوں دا. نہ وہ دنیا تے نہ وہ آخرت. اللہ دے فضل نال اسی دوسرے بھائیاں دے بارے دے اندر ایڈا سینہ کھلا رکھی دا ہے، فراخ رکھی دا ہے، اور ایڈے جگرے دے نال اور اللہ دی مہربانی دے نال اتنا زیادہ سینے دے اندر شفاف اور صفائی نو رکھی دا ہے، اور جیدی وجہ کر کے ایتھے گلا نہیں آندا، ایتھے غیبت نہیں آندی، سانو دنیا چ وی فائدہ تے آخرت وی. ایک واضح پورا تقریر ہے میں کر چڈی، جڑی کسی نو سمجھ آ جائے، مرضی ہے نہ آئے تو وہی مرضی کی گل ہے. میں عرض کر رہا میرے پیارے بھائیو، توجہ فرمانا ذرا، اللہ اکبر، اللہ اللہ اللہ، میرے اور تہاڈے پیارے محبوب محمد، آواز آوے ذرا، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، میرے تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا. حضرت فرماتے ہیں صحابی ابو یالا، حدیث دی کتاب صحیح سند نال حدیث موجود ہے، میرے اور تہاڈے پیارے محبوب پیغمبر، صحابہ اکرام اندر کھڑے ہو گئے، میرے نبی نے فرمایا صحابیو دو چیزاں نو مت بھولنا، ایک جنت دوسری جہنم،
ایدے بعد اللہ دے پیارے نبی جی دی آواز بند ہو گئی. صحابہ نے میرے پیارے محبوب دے رخ انور ول ویکھیا, میرے نبی جی دیاں دعاں کھانچواں سو ڈھلک رہے نے, رو رو کر کے میرے نبی دی داڑھی مبارک آنسواں نال تر ہو گئی, آنسواں نال بھج جاندی اے. ادھر ویکھنا میرے ویر, میں اج بیان کرنا اے, ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں, اپنی منزل کو آخر روانہ ہوا, بات کل کی محسوس ہوتا گئے, جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا. مسافر آج ایک مسافر ویکھو, ایک مسافر اللہ دا نبی بھی ہو سکدا ہے, ایک مسافر صدیق بھی ہو سکدا ہے, ایک مسافر فاروق بھی ہو سکدا ہے. کیوں جی؟ ایک مسافر ہے نا میرے تواڈے وچوں مسافر, اے بھی تے مسافر ہی ہاں سارے لوگ. ادھر ویکھنا میں عرض کر رہا, میں جو عرض کرنا, ایک مسافر تا کچھ دیر ٹھہرا یہاں, اپنی منزل کو آخر روان ہوا, بات کل کی محسوس ہوتا گئے, جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا. آہ کل تک جو تاروں کے زندگی, آج شہر خاموشاں کی زینت بنا, محبتوں کا الفتوں کا دیا بجھ گیا, کاروان ذہانت شرافت لٹا, زندگی سے خفا ہو کے وہ چل دیا, جیتے جی جو کسی سے خفا نہ ہوا. کیوں جی؟ حقیقت بات ہے, زندگی سے خفا ہو کے وہ چل دیا, جیتے جی جو کسی سے خفا نہ ہوا, وہ رونق کی صورت میں گزرا جہاں. علماء دے اگے پیچھے, دوستاں دے اگے پیچھے, خبرداری خبرگیری لین والا, تعاون کرنے والا, محبتاں کرنے والا, وہ رونق کی صورت میں گزرا جہاں, انہی رستوں پہ اس کا جنازہ چلا. اللہ اکبر, انہی رستوں پہ اس کا جنازہ چلا, دیواروں در رو دیے, بیرو بر رو دیے, چڑھ کے کندھوں پہ جب وہ روانہ ہوا, چڑھ کے کندھوں پہ جب وہ روانہ ہوا, بلایا سرکار نے اور وہ چل دیا, بلایا سرکار نے اور وہ چل دیا, موت کا تو بس ایک بہانہ ہوا. ادھر ویکھنا میری اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ایسے صحابی دا ذکر کریے جنہاں دے بارے دے اندر پوری دنیا تے بعد قرآن و سنت دی روشنی اندر آئے. افضل البشر بعد الانبیاء ابو بکر, اے بھی تے مسافر دنیا تے جانے والا, بستر مرگ تے لیٹے ہوئے نے, صدیق کائنات سرانے بیٹھیاں ہوئیاں, نالے تروئی جاندیاں نے, نالے کہندیاں نہیں, وہ ابیض یستسقی الغمام بوجہ, سمال الیتام عصمت للارامل. ایک ہو جا سونا چہرہ ہے جنوں ویکھیاں آسمان تو بدل وسن لگ پیندے, حضرت ابو بکر دیاں اکھاں چوں آنسو ڈل پئے, کہندے نے بیٹی میری تکلیف تو ناجائز فائدہ نہ اٹھا, اے چہرہ چہرہ جناب محمد رسول اللہ دا,
جنوں ویکھے آسمان دے بدل رحمتاں دی پوار برسان لگ جاندے نے اے تے چہرہ سنے نبی دا بیٹی رو کیوں رہی ہے کیا تیرے ابے نے اپنے دورے حکومت اندر غلاماں نال چنگا سلوک نہیں کیتا حق والیاں دے حق نہیں دلوائے نا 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 بابا اے تے بات نہیں اور پھر بیٹی اس کر کے رو رہی ہوئے گی تیرے ابے نے اپنا گھر بیت المال لال بھر لے آئے بیت المال اپنے ذاتی مطر بندر لے آندہ بلڈنگا بنا رہی ہیں مربے خرید کر لے نا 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 ابو جی یہ بھی بات نہیں ہے اور پھر تھی تیرے رونے دی وجہ کی ہے حضرت اشارت کر دیا نے بابا میں روتے اس کر کے رہی ہاں آج خلیفہ المسلمین جاننا تو کچھ فرما رہے نے گھر اندر نہ ہی نواں کفن موجود ہے نہ ہی نوے کفن واسطے پیسے موجود نے حضرت ابو بکر فرما دینے دیئے تینو کس دسی آئے ہوتے نوے کفنا نال گل بن دیئے کنے دسی آئے بیٹی ہوتے نوے کفنا نال گل مک دیئے کفن پرانا کیوں نہ ہوئے عمل چنگے ہون جنتیاں پوشاکاں تیری قبر اندر پہنچ جان گیاں قبر دی اندھیرے نو ختم کرن واسطے جنت دا نور پہنچ جائے گا چانن لا دے گا بیٹی ایدے اندر رونے دی کیڑی وجہ ہے اے دو دھلیاں گوئیاں پرانیاں چادراں ان اندر مینوں دفلا دینا اگر کوئی نواں کپڑا میسر آوے کسے یتیم مسکین نو دے دینا کیوں جو موئے بندے نالوں جیوندا بندہ زیادہ ضرورت مند ہوندا ہے کل نفس ذائقة الموت کل من علیها فان ویبقى وجه ربك ذو الجلال والإكرام حضرت پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے اندر صحابہ حضرت ابو بکر صدیق کو لادر ہویا کر دے سننا کہ عرض کر دے سن پیارے ابو بکر جی عمر نو خلیفہ نامزد نہ فرما کے جانا جلالی طبیعت دا بندہ ساڑے واسطے مسائل کھڑے ہو جان گے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرما دے سن جد عمر تے بارے خلافت پڑ جائے گا عمر دیاں سختیاں نرمی اندر بدل جان گیا ہویا بھی انجھئی ہے جدو حضرت عمر اپنے خلافت دے ایام دے اندر دمشق دے دورے دے گئے نے علامہ شبلی نوانی نے اپنی الفاروق اندر واقعہ درج فرمایا ہے جناب مہینہ پر کھلیاں کچہریاں لگا دے رہے لوگاں دیاں شکایات سن دے رہے جناب انہاں دا ازالہ فرما دے رہے واپسی مدینے وال جنگلی علاقے اندر اکج سفر تے جا رہے نے خیمہ نظر آیا ویک کے اپنی سواری تو نیچے اترے سواری نو درخت نال یا پتھر نال بن چھڑیا اس خیمے دی اندر اجازت لے کے پردہ کروا کے اجازت نال اندر داخل ہوئے ویکیا تے اکھاں تو نبی نی ایک بڑھڑی ماں بیٹھی ہوئی ہے حضرت عمر ویکھ کے فرماتے نے اماں امیر المومنین داتا پتا ہوئے تے دس ماں کہندی میں زیادہ نہیں جان دی ان دنوں امیر المومنین دمشق دے دورے تے تشریف لے آئے ہوئے سن مہینہ بھر لوگاں دیاں شکایات سن دے رہے نے گورنراں دے بارے اندر انہاں دا ازالہ کر دے رہے نے آج کل مدینے وال کدرے سفر تے جا رہے اللہ اکبر اللہ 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 غیب نہیں جان دی کئی بندہ کہے ویکھو مائی نو غیب ہے نبی نو کیوں نہیں نا غیب دان کون ہے بول ذرا نا صرف اللہ ہے جڑا کلا ہے او دے علاوہ کوئی عالم الغیب نہیں سنیا مسئلہ یاد کیتا کر اور اپنے عقیدے نو مضبوط کر ورنہ ساریاں حجاں تے نمازاں راہ وچ رہ جان گیاں انہاں دا کوڈی مول نہیں پینا اس واسطے اللہ نو ذات وچ کلا تے صفات وچ وی کلا سمجھ پھر گل بنے گی اللہ اکبر اللہ حضرت تے عمر لیکن میں کہنا کہ غیب تے مائی نہیں جان دی تے انہاں دا اپنے امیر نال تعلق کتنا مضبوط ہے تو جی سی آئی ڈی کتنی مضبوط ہے نہ تے موبائلاں دا کوئی جناب ایسا ذریعہ نہ کوئی اخبار نہ ریڈیو نہ ٹیلی ویژن نہ کوئی ایسا سسٹم ہے خبران دا جناب مواصلات دا ایسا نظام ہی نہیں لیکن اللہ اکبر جنگلاں چ خیمے چ بیٹھی ہوئی اکھا تو انی تے نبی نہیں مانو پتہ ہے کہ عمر کتے پھردے پے
کر رہے ہیں اتنا اتنی رپورٹ انہاں دی اللہ نال ہی کہندی ہے مگر اللہ غارت کرے عمر نو بھکھا نال تڑپنیاں ایک دھانا گلے دا میرے تک نہیں پہنچایا حضرت عمر کمب گیا تے پکیا جے ہو گئے فرمان لگے اما امیر المومنین تک اپنی بھوک دی اطلاع دیتی ہے ماں کہندی ہے جیڑا خلیفہ میری بھوک دی خبر نہیں رکھ سکدا نو خلافت تو دستبردار ہو جانا چاہیے بس حضرت عمر رضی اللہ تعالی رو پے ہاتھ جوڑ کے بڑھی ماں دے سامنے کھڑے ہو جاندے نے کہندے اما میں تیرا مجرم عمر ملزم نہیں مجرم مجرم عمر اللہ واسطے معاف کر دے وی اما پوری زندگی اندر جدو تک میرے ساتھ جاری اور ساری نے پورا سال کدی نہیں گزرن دیاں گا سال تو دو تین مہینے پہلے ماں دے پورے سال دا غلہ تے راشن گھر پہنچا دیتا کراں گا کدی شکایت دا موقع نہیں آن دیاں گا اماں جی خاموش ہے حضرت عمر جلدی نال بڑی ماں دے پیر پھڑ لیندے نے قدم پڑے ہوئے تے رو کے گندنے اما اللہ دے دربار اندر عمر کولو تیرے سوال دا جواب نہیں دیتا جانا معاف کریں گی تے جاواں گا ورنہ ایتھے ہی قدماں نو پکڑے مر جاواں گا اما میرا وعدہ ہے تیرے نال پوری زندگی شکایت دا موقع نہیں آن دیاں گا اے ماں خوش ہو کے خوشی دے آنسو ماں دیاں اکھاں چوں چل پئے کہندی اے جاؤ تانوں معاف کر چھڑیا اے نال ہی کہندی ہاں ایہو جے بندے نو امیر المومنین ہونا چاہیدا اے اللہ اکبر اللہ اے ایک مسافر سننا اے دنیا تو سفر کر کے جا سونیا جویں لوکاں نے ادھر ویکھو سیدنا عثمان رضی اللہ تعالی بستر مرگ تے لیٹے ہوئے جناب اے اپنی جگہ تے اس ویلے دے آنسو تے اپنی جگہ تے مگر قبر تے جاندے نے تے آنسو ہی آنسو ہاں جی انہاں دی داڑھی مبارک آنسو نال پچھنا شروع ہو جاندی اے ایک بندہ کہندا امیر عثمان جی پل سرات بھی تذکرے ہندے جہنم دیاں ہولناک وادیاں دے بیان ہندے نے قیامت دیاں ہولناکیاں بیان کیتیاں جاندیاں جان کندن دیاں سختیاں بھی بیان کیتیاں جاندیاں نے اتنا نہیں ہو روندے جتنا قبر نو یاد کر کے روندے رہ جاندے ہو حضرت عثمان فرماندے سن میں اللہ دے نبی کولو آپ سنیا اے حضرت فرما رہے سن قبر آخرت دیاں منزلاں وچو سب تو پہلی منزل قبر ہے یہ بندہ پہلی چیک پوسٹ تے پکڑ لیا گیا اگلیاں منزلاں تے اور زیادہ اوکھیاں ہو جان گیاں مولانا لکھوی رحمت اللہ علیہ نے دو تین گھنٹیاں دا باز دو جملیاں چی بیان کر دیتا کہندے نے قبر آگ دی اتھو باڑ لیا وی دیوا میں وچ سخت غنیرا چار چک والے آ قبر آواز مار دی کہندی اتھو بان لیا وی دیوا میں وچ سخت غنیرا میں وچ پرش پراش نہ کوئی پرش بناوی میرا زمین تے اکڑ کے نہ چلیا کر قبر کہندی ہے میرے اندر آئے گا میں تیریاں پسلیاں توڑ کر کے رکھ دیا گی مولانا نے تے لکھے آئے پھر گھٹے قبر شکنجا دے وے ہڈیاں بھن مروڑے پھر گھٹے قبر شکنجا دے وے ہڈیاں بھن مروڑے پسلیاں بھن چور کرے اور منہ سر گردن توڑے حضرت جناب پیارے علی رضی اللہ تعالی دے بارے اندر سیدہ فاطمہ بنت محمد
صلی اللہ علیہ وسلم سونے محبوب دی بیٹی سیدہ فاطمہ خاتون جنت فرما دیاں نے کہ جناب علی جی مزدوری تو بعد شادی نماز پڑھ کے تشریف لے آندے تھوڑی دیر اپنے بسترے تے آرام کر دے ایدے بعد اپنے آپ نو مصلے تے سپرد کر دیندے ساری ساری رات انج بلک بلک کر کے روندے جویں بچہ بلک بلک کے رو رہا ہوندا ہے اللہ اکبر اللہ فاطمہ تو یاد آیا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دی بیوی دا نامی فاطمہ سینا اے فاطمہ محمد اے فاطمہ بنت محمد او فاطمہ بنت عبد الملک بہت بڑے حکمران دی بیٹی سی حضرت عمر بن عبدالعزیز دی بیوی بنیاں جناب کہندیاں نے بڑے لوگ حجاں کرن والے تے عمرے کرن والے ویکھے ناغائی کوئی نہیں ہوندا بڑے بڑے لوگ تاجدہ پڑھن والے نمازاں پڑھن والے ویکھے بڑے بڑے لوگ روزے دار روزے رکھن والے تے صدقے خراتاں کرنے والے ویکھے مگر عمر بن عبدالعزیز نالو زیادہ اللہ دے ڈر کول روڑ والا بندہ نہیں ویکھیا اتنا زیادہ روندے انہاں دے رخساراں تے رو رو کر کے نالیاں بن گئی ہن ساری ساری رات ہی روندے رہ جاندے اللہ اکبر اللہ اے بھی تے دنیا تو چلے گئے ایک مسافر اے بھی تے ایک مسافر بنے میں عرض کر رہا سا ادھر ویکھنا میرے پیارے ویر غور نال جے گل سنے تے ایمان تازہ ہو جان گے اللہ دے قرآن نے اج بھی نقشہ کھچیا ہے نا ایک بندہ بیماری دی حالت اندر بسترے مر تے لیٹیا ہویا ہے نا رشتے دار تھک گئے تیماردار رکھ گئے سبا پرسیاں کرن والے اپو اپنے گھروں جا کے سو جاندے رے رات دی راتوں ڈھل گئی ہے ترے ستوں دیے تکلیف پریشان کر دیے اے رات دی راتوں ڈھلی ہوئی تے سب تو پہلے جدوں پیاس نال گلا خشک ہو رہا ہے اونٹ سک دے پینے سب تو پہلا گندا امی کوئی پانی پلا دیو ماں کئیاں راتاں تو جا کے اکھاں چ راتاں گزار رہی ہے جا کے پیرا دیندی پئی ہے کہندے انہاں نیندر تے سولی تے بھی آ جاندی ہے انگلاٹ آیا تے نیند دی آغوش اندر چلی گئی آواز نہیں آوندی ماں نو نیندر آ گئی ہے اپنی بھین نو آواز دیندا ہے بھین سو گئی ہے اپنے ویرے نو آواز ماردا ہے ویر ستا ہویا مجسمہ شفقت بابے نو آواز دیندا ہے کہندا بابا کدھر چلے گئے ہو کوئی پانی پلا دیو باپ تے دی آواز دی پہنچ تو دور ستا ہویا ہے آواز نہیں آوندی دا مطلب ہے دے ابے نو وی نیندر آ گئی ہے آخر کار تھک ہار کر کے آسمان اپنے منہ کر لیندا ہے کہندا یا اللہ فوراً آواز آندی ہے لبیک یا عبد اللہ میرے بندے میرے بارے چ پوچھنا ہے عرشا والیا تو ہی سو گیا کہ جاگنا ہے آواز آندی ہے اللہ لا الہ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم سون تے سون آ رہا میرے بندے مینوں تے کدے اوہی نہیں آئی الغرض ایویں بیماری دا حملہ اور زیادہ تیز ہو رہا ہے قرآن نے گواہیاں دتیاں نے کلا اذا بلغت التواقی وقیل من راق گھوڑو بول گیا سا چھاتی اندر رک گیا آواز آدیا نے قیل من راق
سدو، کسی دم درود والے نو بلاؤ، کسی ڈاکٹر تے سرجن نو بلاؤ، ادھروں آوازاں دیاں نے وَظَنَّ أَنَّهُ الْفِرَاقُ، ان ڈاکٹر تے سرجن دیاں لوڑاں مک گئیاں، دما درودان والیاں دے دما درودان چا سر ختم ہو گئے نے، ان تے فراق والیاں یعنی جدائی والیاں گھڑیاں قریب آ گئیاں نے، اچانک منظر پیدا ہویا، قرآن کہہ رہے آئے والتفت الساق بالساق، پنڈلی پنڈلی نال لپٹ گئی، لوگ کہندے نے پتہ نہیں بچارا کیڑیاں چ پڑیا پیا ہے، ایتھے اک لوگو اللہ نے اجدا وی کلیجا بنایا ہے جنوں ماں ٹھنڈی چھاں بولتے جے ماں بولی جے، ماں کہندی اللہ سونیا جڑیاں چار اوڑا سن وک گئیاں بیچ وٹ کے دی بیماری تے لا چھڈیا سب کچھ، مکان وک گیا ہے، مزدوریاں کر کے بچیاں دے پیٹ پال دے پھرنے آ، کرایاں تے دھکے کھاندے پھرنے آ، اللہ سونیا جلی کلی وک گئی سب کچھ بیچ وٹ کے دی بیماری تے لا چھڈیا ہے، ہن تے جان حاضر اللہ ایدی تے مینوں بلا لے مگر میرے بچے نوں بچا دے، کوئی کسے دی موت نہیں جے مریا کردا، اگر کوئی کسے دی موت مرنا ہوندا مردا تے نبی سنے واسطے سارے صاحب جانا دین واسطے تیار سن، علامہ احسان لائی ظہیر واسطے اے نوجوان سارے جانا پیش کرن واسطے تیار سن، ہر کوئی اپو اپنی واری بھگت کر کے جا رہا ہے، ادھروں آوازاں دیاں نے گلاں کردے پے نے، ادھروں آواز آ گئی ہے کا یومئذ المساق، ہن تے اللہ دی ملاقات واسطے چلا گیا ہے، کی مطلب فوت ہو گیا ہے، ویرے نہیں آخدے اسی دو چار دن بعد، بھتیجے بیٹے نہیں آخدے نانا دو چار پانچ دن بعد، مہینیاں دو بعد اینو قبری چ قبراں دے سپرد کراواں گے، نانا نا اسی ویلے کہنے جلدی کرو کفن دفن دا انتظام کرو، کوئی قبر واسطے دوڑیا، کوئی کفن لین واسطے دوڑیا جا رہا، بچیاں نوں تڑایا، بچیو بیری دے پتر لے کے آؤ، ادھروں جناب کئی میرے ویر موبائلاں تے بیٹھ گئے، ملکاں در ملک کالاں کھڑک گئیاں، آج اپنے پیارے دا آخری دیدار فرما لو، الغرض نے لانے دے بعد ایویں آن سلے کپڑے، نہ بکرما نہ جناب کوئی کالنا تے نہ جناب ایسا نظام ہے، نہیں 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 نہیں، ایویں جناب میں تے دا ترجمہ اپنی پنجابی زبان اندر کرنا، سب سارا گل وچ لیراں دا پا کے رب دا فقیر بنا دیتا جائے گا، اندر والی چادر وچ دونوں ہاتھ باہر کر دیتے جاندے، خالی ہاتھ آواز دیندے نے او ویرو یہ سرائے دغر مسافرو، یہاں کوئی کسی کا مقام نہیں، یہ سرائے دغر مسافرو، یہاں کوئی کسی کا مقام نہیں، تجھ سے پہلے گئے بہت گزر، ذرا دیکھ ان کا نشان نہیں، لکھاں دے مجمعیاں وچ بولن والے سید عطا اللہ شاہ بخاری، ملتان شہر اندر فالج دا حملہ ہویا تے زبان تے فالج اٹیک کر گیا، زبان بند ہو گئی، کسی نے سرحانے کھڑے ہو کے آکھیا وہ زبان جو لاکھوں میں سخن گو، رہے تکتے لوگ ان کے منہ کو، وہ زبان ہے آج چپ ہوئی، دان میں گویا زبان نہیں، انج چپ ہوئی ہے جویں منہ اندر زبان ہندی نہیں ہے، الغرض میں جنازے نوں اٹھا لیا جاندہ ہے، اللہ اکبر ہے جی، جنازے نوں اٹھان تو پہلے سنے نہلایا بھی تے جاندہ ہے نا، کپڑے اگر بندے دا جسم اکڑ گیا ہے
چیر پھاڑ کر کے کپڑے اتار لے جاندے نے میری روحانی ماں تے روحانی بہن اے جڑیاں چوڑیاں بڑے شوق نال پائیاں ڈنڈے مار مار کر کے توڑ دتیاں جان گیاں سونے چاندی دے کنگن نے کتیریاں کینچیاں نال کٹ لے جان گے میت نو ضرب نہ لگ جائے رگڑ نہ لگ جائے اتنا لاڈ کرنے والے نرم نرم ہتھاں دے نال نہلانے دے بعد کفنا دیندے نے کفنان تو بعد جناب جنازہ اٹھایا جاندا ہے کوئی ہٹو ہٹو دیاں آوازاں نہیں آ رہیاں کدی کسے نے نہیں آکھیا علامہ صاحب اوری آ رہے نے حضرت قاری صاحب تشریف لے آ رہے نے نانا کوئی نہیں کہندا میاں صاحب رانا صاحب تشریف لے آ رہے نے کوئی نہیں آکھدا حضرت حاجی صاحب اوری آ رہے نے خان صاحب تے ملک صاحب تشریف لے آ رہے نے چودھری اوری آ رہے ہر کوئی کہندا میت آ رہی ہے جنازہ آ رہے تیرے نام ہی بدل گئے ویسے کیسا مسافر ہے جی اپنے نام بدلے جان تو پہلے مسافر آ اس جان واسطے کچھ تیاری کر لے جدو تیرا نام میت منجی کھٹڑی جنازہ رکھ دیتا جائے گا اللہ اکبر جنازگاہ دے اندر پہنچ گیا جنازہ کئی میرے ویر لمبیاں دعاواں کردے رہ جاندے نے جویں اپنے پیارے ویر رانا سخ خوابت دے جنازے دے اندر اتنا طالب علم نے آنسو بائے جنازے اندر دعاواں کیتیاں قبر تے آنسو رکن دا نا نہیں لیندے سن اللہ اکبر آخر انہاں دے پیار یاد آندے نے شفقتاں یاد آندیاں نے تے آنسو نکل آندے نے میاں شیر محمد اللہ اکبر میرے بچیاں دے نانا جی ایتھے قبرستان اندر دفن کیتا بس اس گل تو بعد آنسو نہ رک سکے میں آخیا جدو گھروں نکلتے سن جلسے واسطے گڈی چ بہ کے اویں جناب جدو انہاں بنے میں نظر پیندی سی تے بل ہلدے پے ہوندے سن دعاواں نکلدیاں سن او مک گئیاں تے آنسو رکن دا نا نہیں لیندے اللہ اکبر الغرض میں عرض کر رہا کئی میرے ویر تے لمبیاں دعاواں کردے رہ جاندے نے کئیاں نے مردے نال وی ظلم کرن تو بعد نہیں آئے کئی لوگ مردیاں نال وی ظلم کیتا ہے منٹ ایک نہیں لایا جھٹکا کیتا تے قبر اندر اتار چھڑے آئے الغرض جویں نصیب جے دا لکھیا ہویا اگر چانا ہے چار چکیا ارد گرد تو آن والے میرے ویرا اگر چلنا کہ تیرے جنازے دے اندر لمیاں دعاواں کیتیاں جان رو رو کے رب کولوں تیری بخشش واسطے منگیا جائے آنسو بائے جان پھر دنیا دے اندر چل دیاں پھر دیاں ایکو جے لوگاں نال تعلق جوڑ ورنہ یاد رکھیں جیہو جے لوگاں نال دنیا تعلق کے مرن تو بعد انہاں دے تکے چڑھنا ہے پھر نہ کہیں میرے نال چٹکا ہو گیا چٹکی والیاں سرکاراں لے جانا ہے تینوں قبضہ کر کے دنیا چ زندگی جو انہاں دے نال تعلق سی نا اس واسطے میرے پیارے بھائی ایویں جناب جنازہ پڑھایا گیا جویں جے دا نصیب ہے ایتھے بعد قبر اندر اتار دیتا جاندا ہے اجے تک قبر اندر اتارنے والے باہر نہیں نکلدے لوگ مٹی پان لگ جاندے نے کسے نے کدی نہیں آکھیا اسی اپنے ویر نوں اپنے چچے اپنے ویرے نو ہنے ہنے نہلا کر کے لے آئے ہاں ہاں جی تسی مٹی پان لگ گئے جے ہر کوئی کہندا مٹی پاؤ مٹی پان دا ثواب ملدا جے میت وی زبان حال نال پکار دیے کسی کے منہ سے نہ نکلا میرے دفن کے وقت ان پہ خاک نہ ڈالو یہ نہائے ہوئے ہیں ہر کوئی کہندا دو دو تین تین بھک مٹی دے پاؤ مٹی پان دا ثواب ملدا جے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرا اس مٹی وچ پیدا ہوئے اس مٹی دے اندر دوبارہ لٹائے جاواں گے اس مٹی وچ دوبارہ اٹھائے جاواں گے ایویں نہیں مولانا عبد الرحمان عاجز نے پھر لکھیا ہے تو خاک سے پیدا ہوا خاک میں مل جائے گا
ہے بغی انجام تیرا جو تیرا آغاز تھا. مٹی چوایا تے مٹی چلا گیا انجام ہی ہوئی ہو گیا ہے. الغرض مٹی برابر کر دیتی جاندی ہے. ویر کنی نہیں لگ جاندے, بیٹے کنا نال نہیں لگ جاندے, اے نہیں کو حال واڈ وڈا دے ہون. کدی کسے نے نہیں آکھیا ویریا بابا بھائی کدوں آئے گا, اے میرے بھتیجے کدوں تشریف لے آئے گا, نانا کیڑی جمعہ رات نو آئے گا, ہفتے والی اتوار سوموار والی رات پھر آ پائے گا. نانا نا روسیا طرح پران منہ کر کے چل پیندے نے. کسے نے پھر عجب نقشہ کھچے آئے, مٹی میں دبا کے چل دیے تو آنا سلام, پتا نہیں پل بھر میں کیا ہو گیا زمانے کو. ہنے ہنے چنگا پھلا ہنے ہنے کی ہو گیا ہے, ہونا کسی ویرا. کل نفس ذائقت الموت کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام. میرے پیارے ویرو, اے دعاواں اسی کرنیاں نے سارے ویریاں بھائیاں واسطے. محترم المقام میرے پیارے بھائی, خصوصی دعا کرنی ہے رانا سخاوت حسین مرحوم واسطے, انا للہ و انا الیہ راجعون. اور رانا اللہ رکھا مرحوم, پتہ ہے نا ساڈے بڑے پیارے بیلی, کوئی جمعہ ہی شاید ناگا ہوندا سی انہاں دا, تے اللہ انہاں دے بیٹیاں نے اسی طرح رانا سخاوت صاحب دے بیٹیاں نے ماشاءاللہ ریت اپنے والدین والی ساڈے نال محبت پیار والی جاری ساری رکھی ہوئی ہے. ایتھے پیار محبت والے لوگ اللہ دی قسمیں بہت زیادہ محبت کرن والے, ورنہ یقین جانو اکھڑ بندے کروڑوں کسے پیسے پائی دے لالچ مطالبے تو بغیر دن رات ادھی رات ویلے آواز مارو بس چلے تے اسی اس ویلے آ کے کھڑے ہو جانے ہاں. تے کوئی بندہ شاید ایک کہے کہ اسی اڈے ویلے ہاں یا فالتو ہاں, تے کیڑی گل ہے تے ایویں وچ شوشا. اگر او دا تسی پیار کرن والے منہ پن دیو تے سانو روز بلائی رکھو, تے جے ایہو جے پھردے رہن گلاں کر کے اویں ہی, تے پھر اسی پاویں لکھاں روپیے تسی ہے جی ایڈوانس ہی اکاؤنٹ جمع کرا دیو, تے اسی کدی تہاڈا چہرہ نہ ویکھیے تے نہ اپنا وکھائیے. ہے جی اس واسطے اے تے پیارے نبی دی بھی سنت ہے, جتھے لوگ محبت کرن والے ہون اتھے جاؤ, جتھے تہاڈی ضرورت محسوس نہ کرن بن بلائے مہمان کدی نہ جاؤ. ٹھیک ہے نا؟ ہاں, اس واسطے اسی اللہ دے فضل نال انعام بھی رکھنے ہاں راجپوت فیملی ہون دے ناطے نال, اس کمزوریاں جڑیاں راجپوتاں وچ ہوندیاں نے او ساڈے وچ وی نے, جڑیاں کمزوریاں او ساڈے وچ وی نے. ربنا حفظنا من مصائب الدنیا والآخرہ, ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار, رب اغفر وارحم وانت خیر الراحمین, رب ارحمهما كما ربیانی صغیرا. اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك. اللهم اشف مرضانا ومرض المسلمين, اذهب الباس رب الناس, واشف انت الشافي, لا شفاء الا شفاءك, شفاء الله يغادر سقما. يا اله العالمين, يا ارحم الراحمين, سڈ صغیرہ کبیرہ گناہ معاف فرما, پریشان حال بندیاں پریشانیاں دور فرما. اللہ جی بیماراں شفا کاملہ عاجل عطا فرما. اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم واكرم نزلهم ووسع مدخلهم واغسلهم بالماء والثلج والبرد ونقهم من القدايا كما نقيت الثوب الابيض من الدنس وعبدلهم دارا خيرا من دارهم واهلا خيرا من اهلهم وزوجا خيرا من زوجهم وادخلهم الجنه واعذهم من عذاب القبر ومن عذاب النار. اللهم اغفر لهم وارحمهم انك انت الغفور الرحيم. يا الله يا الله الله يا الله, اپنے مسکین
بندیاں دے ہتھاں نوں خالی نہ موڑ، ارضا قبول فرما لے یا اللہ سونیا، جڑے فوت ہو کر کے تیرے کول آئے نے سارے نوں کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما، اللہ میرے والدین نوں وی، اللہ میرے طرح اور بھی جنہ جنہ دے والدین بزرگ بھائی جو فوت ہوئے، اللہ سارے نوں بخش دے، سارے دے درجے بلند فرما دے یا اللہ، جنہ دے والدین موجود نے ٹھنڈے تے میٹھے سائیں نوں سراں تے تا دیر قائم فرمائی رکھیں یا اللہ، اللہ سونیا جنہ دے والدین یا والدین وچوں ایک والد یا والدہ زندہ نے، اللہ انہاں نوں انہاں دی خدمت کر کے تیرے کولو جنت لین دی توفیق عطا فرما دے یا اللہ سونیا، اپنے بندیاں تے رحم فرما دے، جو دلاں چ نیک ارادے نے پورے فرما، اللہ سونیا اس مرکز نوں رہندی دنیا تک آباد فرما، اللہ جی دی آبادی اندر دلچسپی لینے والے رانا صاحب دنیا تو چلے گئے، رانا سخاوت اللہ سونیا انہاں دی قبر نوں جنت باغ بنا دے، بندہ گناہگار او وی اسی وی لکھاں گناہ ساڈے اندر، مگر اللہ تیری رحمت ساڈے گناہاں تو زیادہ ہے، رحمت دے پھیرے پاک معاف فرما دے اللہ یا اللہ، انہ دی رانا صاحب دی سوجہ محترمہ نو اللہ صبر جمیل، بیٹیاں بیٹیاں نو صبر جمیل عطا فرما، سارے رشتہ دار دکھیارے دکھاں نال چور موت دے صدمے نے نڈھال کر چھڑیا، اللہ سارے نو صبر جمیل عطا فرما، صبر دے بدلے اللہ دا اجر وی تیرے کول منگنے ہاں، اللہ اجر عطا فرما یا اللہ، دین دے گلشن جتھے کتھے آباد نے، میرے قاری عبد القیوم صاحب ہوئے، میرا جامعہ اسلامیہ ہویا، اس طرح جناب گلشن حرم دے اندر الحرمین یونیورسٹی دا بہت بڑا ادارہ جتھے طلباء شروع ہو چکے نے ماشاءاللہ تھڑا تھڑ داخل ہو رہے نے، اللہ سونیا انہوں بھی دن دگنی رات چوگنی ترقی عطا فرما، غیب دے خزانے جو اللہ سڑی مدد فرما، سوا کروڑ دے قریب ایک کروڑ بیس لاکھ روپیہ دیتا ہے اللہ، چار کروڑ بقایا اسے سال اندر پورا کرنا ہے، رواں سال اندر اللہ اپنی رحمت نال اللہ سڑی غیبی مدد فرما، تعمیر دا کام بھی شروع ہو گیا، اللہ تیرے کول مدد منگنے ہاں، سڑی مدد فرما، اور بھی جتے کتے دین دے یہ ادارے قائم نے اللہ، قیامت تک انہاں نوں قائم دائم ہی رکھیں اللہ، انہاں دے چلان والے تعاون فرمانے والے اللہ، انہاں داریاں دے اندر حاضر ہو کے دعاواں کرنے والے آمین اندر شامل ہونے والے اللہ، سارے دا صدقہ جاریہ بنا اللہ، انہاں گلشن نوں آباد فرمائیں اللہ، جدو تک دنیا تے زندہ رکھیں بڑی ہی شان نال اللہ، مارے تے ماری پختہ ایمان نال اللہ، سنیا خاتمہ ایمان تے فرما، مردے ویلے کلمہ نصیب فرما، ربنا تقبل منا انک انت السمیع العلیم، وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ علی النبی